امام زین العابدین دے سامنے قاتل آل محمد آیا کہتا یا امام مجھے پانی پلا دو. امام زین العابدین وقت آئی امام مسجد نبوی ہے نانا رسول دا نیب شیخ الحدیث ہے امام حسن بصری امام عمر بن عبدالعزیز جیسے لوگ امام زوری جیسے لوگ امام نبی زین العابدین دے شگرد نے مدینہ طیبہ ہے. ہاں حسین دی آخری نشانی ہاں حسین دا آخری بچلا ہے. کہتے میں نے پانی پلاؤ پانی پلایا کہتے اور پلاؤ اور پلایا کہتے اور پلاؤ ایک کٹورا اور بھر کے پلا دو. پانی پلایا کہتے آل رسول لگدا میں نے سیاتیا نہیں انہوں سیانیا نہیں. امام دی داڑھی ہنجوانا پر گئی چیخ نکل گئی بدبختہ میں تینوں کیویں نہیں سیاندا. میری آنکھاں دے سامنے میرا خاندان کٹ دیتا تو اور آج کہنا میں نے سیانیا نہیں کہ میں تینوں کیویں بھول سکتا. میری آنکھاں دے سامنے میرے بابے دا سر کٹے میری آنکھاں دے سامنے میرے خاندان نو کٹیا اور میں نے کہنا سیانیا نہیں. کہندے جی جدو سیانیا پھر میں نے پانی کیا پلایا. کہندے تو آج جدو تیرے بوئے تے آل رسول آئی سی تو اپنا ضرب پیش کیتا ہے میں نانا رسول دا ضرب پیش کیتا ہے. تو اپنا کردار پیش کیتا سی میں محمد دا کردار پیش کیتا ہے. اپنے خاندان کے قاتل کو پانی پلا دیا. اور آج ادھر کیا ہے اہل تشیع کی جدھر اکثریت ہو تو وہ اہل حدیثوں کی مسجد نہیں بننے دیتے. جدھر اہل حدیثوں کی اکثریت ہو وہ اہل تشیع کی نہیں بننے دیتے. جہاں دیوبندیوں کی اکثریت ہو وہ بریلویوں کی نہیں بننے دیتے. جہاں بریلویوں کی اکثریت ہو وہ وہابیوں کی نہیں بننے دیتے. اب میں ان سے پوچھتا ہوں تم آپس میں لڑائی شروع کیے بیٹھے ہو. حسین کے سارا خاندان کاٹنے والا حسین کے آخری بچے کے دروازے پہ آیا ہے. حسین نے تو نہیں کہا تجھے میں ٹکڑے ٹکڑے کرا دوں گا. امام زین العابدین نے تو نہیں کہا تیری لاش کتیاں دے کے پا داں گا. انہوں پانی پلا کے تینوں میں نے دسیا ہے انہوں اپنا ضرب پیش کیتا سا اپنا ضرب پیش کرنا ہے. اور ہم ادھر وہابی سنی کے چکر میں لگے ادھر امت کا بیڑا گرک ہو گیا. ادھر بیٹھے کتنے موبائلوں میں بچوں کے موبائلوں میں لوگوں کی بیٹیوں کے نمبر ہے. ایک کو بدنام کیا دوسری کا نمبر ایڈ کیا اس کو بلاک کیا دوسری کا ایڈ کیا دوسری کو بلاک کیا چوتھی کو ایڈ کیا. یہ ہماری قوم برباد ہو چکی اور ہم چکروں میں لگے. جب میں آیا نا نیا نیا ٹک ٹاک پہ تو پورے پاکستان میں ہنگامہ مچ گیا. مولویوں نے میرے بغیر فتوے لگائے اس کو جلسے پہ نہ منگاؤ اس سے جمعہ نہ پڑھاؤ یہ ٹک ٹاکر ہے یہ فیس بک پہ آتا ہے یہ یوٹیوب پہ آتا ہے اس نے پیسہ کمایا ہے ٹک ٹاک سے یوٹیوب سے. اب سارے مولوی اسی چکر میں پڑ گئے. اگر میرے ساتھ مل کے اس ٹائم آپ اس ٹک ٹاک پہ دین کی تبلیغ کرتے تو آج یہ امت کا حال نہ ہوتا. آج سارے عالموں کی آئیڈیاں بھی ہیں فیس بک بھی ہیں یوٹیوب بھی ہیں کیمرہ مین بھی ہیں کیمرے والی ٹیم بھی ہے. سارے علماء کے فیس بک پیج بھی ہیں تصویریں بھی لگتی ہیں اشتہار بھی چھپتے ہیں. ہاں پچھوتا کیا کرو جب چڑیاں چوگی کھیت گل ویلے دی ہندی ہے پھل موسم دا ہوندا ہے. ہم نے مدرسوں میں بچوں کی ٹنڈے کرانی شروع کر دی. بچے چالو ہو کے نکل گئے درساں چو انہاں یونیورسٹیاں مل لیاں. اج جناب یونیورسٹیاں چو بچے لوکاں دی استاں دے جنازے نکل دے دیکھ رہے نے. اگر تسی ٹینڈ دی ضد نہ کر دے بچے دین پڑھ جاندے کتنے لوگوں کی انہوں نے عزت بچا لینی تھی. ہم نے مدرسوں میں ٹنڈوں پہ زور دی ہے ٹنڈے کرو بچوں کے. نبی پاک نے زلفیں رکھی ہم زلفاں دے شعر پڑھنے ہاں. زلفاں نے چھلے چھلے ساری دنیا بہو سونی پر میرے
मदनी तो थले थले। सारी उम्र मौलवियां जुल्फां दे शेर पढ़े ने ते दरसां च बालां दी टिन्ना करके बाल भजा दिते। मैं एक मुंडे ने पूछा भी तू दरस को छड़िया? कहता जी मेरा मास्टर जड़ा सी ना उस्ताद वो दरस च मेरी टिंड कर देंदा सी। हमने सदा बना दी टिंड सदा के तौर पे, और वो बच्चों चालू होके चले गए। अब मेरा बच्चा है ना तो वो उसको मैंने बोला बेटा दीन पढ़ना है। कहता पापा ये टिंड कराएंगे? मैं कहा नहीं कराएंगे। पापा मैं कभी पैंट डाल के चले जाऊं तो ये मुझे मना तो नहीं करेंगे? नहीं। मैं कहा बेटा डाल के चले जाओ, जिसमें जिस्म नजर ना आए, खुली हो तो चले जाए। वो बच्चा तैयार हो गया। पहले उसको पंप किया। मेरी सोसाइटी में सारे तो अमीरजादे उधर रहते हैं, तो वो लड़कों ने पंप किया मेरे बच्चे को। वो लो तेरा पता नहीं मौलवी बनाने लगा, तेरी टिंड हो जानी है, इंज हो जाना है, ते तू ते बिल्कुल नापी लगा जाएगा। मैं सारिया चीज़ां वो जेहन चो खत्म कीतियां। मैं कहा पुत्र 5 साल पढ़ना है, मुहम्मद वाला MA कर ला, फिर जिन्ने मर्जी MA करता रही, मेरा सब कुछ तेरा है। जे तू मुस्तफा वाला MA ना किया, मैं सारा पैसा कीम अब्दुल हफीज दे दरस चला देना है, ते तू डंडे वजांदा फिरी। हाँ इस तरह अपने बच्चों की तरबियत करो। हुण कह अच्छा मैं डबल नहीं ट्रिपल MA पढ़े बंदे मुझे आके कहते हैं दुआ करो अल्लाह मेरी औलाद को हिदायत दे। अल्लाह की कसम, एक MA दरसे निज़ामी, एक MA तलीमुल कुरान विचों मुहम्मद वाला करा ला, तेरे बच्चे लोगों की हिदायत वास्ते दुआ करन गया थे। मगर हम नहीं कराते यार। ऐसा 5वीं मदरसे वालों को भी अब मैं समझाता हूँ, कीम साहब आप भी ज़रा लट हो जाए इस बात पे। मदरसे वालों को भी अपनी पुलिस पे गौर करना पड़ेगा कि हम मैट्रिक का बच्चा लेते हैं, वो 7वीं क्लास च मुंडे बिगड़न दे ने, 7वीं के बच्चे बालग हो रहे हैं, और तुसी 10वीं के इंतजार च दरस वाले बैठे हो। मैं अपना मुंडा 6वीं चो ढा के 7वीं चो तो मैं दरस पा दिता है। तो मैं कहा नाल तू दरस भी पढ़ी तो स्कूल भी पढ़ी, पर इत्थे पढ़ना जे मोबाइल ते दिमाग चल सकता तो मुहम्मद दीन ते दिमाग नहीं चल सकता। मैं कहा चल उत्थे उतर जल्दी कर। ते साडे दरसां वाले बैठे जी 5 पढ़िया लाजमी है। वो 7वीं क्लास च मुंडे, मैं खुद एक स्कूल गया है, मैनू टीचर प्रिंसीपल ने दसिया ये लड़का लड़की आपस में प्यार करना शुरू हो गए। 7वीं का बच्चा है और लैट्रिनों में एक दूसरे का नाम लिखा। वो मैं हैरान हो गया ये बात सुन के। मैं आपको ये इसलिए बात बताई है, ये मदरसा है, मदरसे वाले भी सुन लें। जिस क्लास में भी बच्चा आ जाए उसको सीने से लगा लो, ताकि मोहम्मद अरबी के समंदर विचों वो डुबी ला के इस मुआशरे विच मुस्तफा के रंग विच रंगया जाए। ये मदारस वालों को अब सोचना पड़ेगा। अब बताएं मैट्रिक में बच्चा 16-17 साल का हो जाता है, वो हो जाता है ना, तो 16-17 साल के मुंडे तो कई चंद चढ़ा चुके होंगे, तो उन्हें की पढ़ना? मैनू दसो दी तरबियत की होएगी? तरबियत की उम्र होती है प्राइमरी क्लास से पहले। ऊंची बोलो, प्राइमरी से कितने? 5 क्लासें जो हैं। लो नासर मदनी तुहानू दसदा है, मैं अरशाद भट्टी साहब को इंटरव्यू दे रहा था TV पे, तो मैं बताता हूँ मेरा जो हेड मास्टर था ना, वो सेक्रेटरी तलीम होकर रिटायर हुए, मियाँ आसम मजीद साहब, बहुत बड़ा नाम बना उनका। और वो मुझे कहते होते मुझे फ़ख्र होता है, जब मेरे बेटे का पता लेने आए ना तो मैंने कीम साहब उनकी गाड़ी का गेट खुद खोला अपने हाथ से। इतना खुश हुए कि यार ये मेरा शागिर्द इतना मशहूर होके भी मेरा अदब इतना कर रहा है। मैंने गाड़ी का गेट खोला तो वो इतना काबिल टीचर था हमारा कि उससे बड़े बच्चे टॉप करते थे। प्राइमरी में मैंने जो पढ़ा है ना, जो प्राइमरी में सारा अनवर साहब मेरे टीचर थे, अल्लाह उनको जन्नतुल फिरदौस अता फरमाए। मुझे इतना काबिल बनाया 5वीं तक उन्होंने कि मैं ला इलाहा इल्लल्लाह मोहम्मद रसूलुल्लाह, मैं अकेला आके स्कूल भी लगाता था, असम्बली भी कराता था, सारी क्लासों को बैठा के उनकी हाजिरी लगा के अपनी पूरी क्लास को जब टीचर ना आना सारी किताबें पढ़ा देता था। सारी मिंबर पे खड़ा हूँ, कलमा पढ़ा है। अब मैं तुम्हें पूछता हूं, तुम अपनी 5वीं क्लास के बच्चों की तरबियत नहीं करते, 6ठी में कहते अल्लाह इनको हिदायत दे। अब क्यों हिदायत दे?
اب تو وہ سیکھ چکے ہیں جو سیکھنا ہے. اور دسو کسی نے 10ویں کلاس دی بچے نو کیا کدی تختی لکھ, اچھی بولو, آ 10ویں کدی کیا ہوئے 8ویں تختی لکھو, 5ویں تک ہی کہیں تختی لکھو. یہ کی مطلب ہے کہ بچے دا دماغ کچی سلیٹ ہوندی ہے, کچی تختی ہوندی, جیڑے پورنے پاؤ گے بچہ پکے کر دے گا. اے یہ سکھن سکھان دی بات, اسی سکھاندے ہی نہیں, اسی دین سکھایا ہی نہیں بچیاں. اج ایک بندہ نہیں, 2 نہیں, 3 نہیں, ہاتھ کھڑے کر کے وعدہ کرو اسی اپنی اولاد نو پہلا ایم اے مصطفیٰ والا کرانا ہے, باقی جنہیں مرضی ایم اے بچے کرے. ہاتھ کھڑے کرو. اب میں وینا اج بندے اپنی قبر واسطے کنے ہاتھ کھڑے کر دیں. یا اللہ جڑا ہاتھ نہ چکے انہوں فجر تو پہلے چکلا انہوں رکھنا کیوں یہ تھے بے دین نو دنیا چ. ہاتھ چکو, جلدی چکو, چکو سارے ہاتھ چکو. وہ چوکے منڈے جنہ دی اولاد نہیں, شادی نہیں ہوئی, وہ بھی چک لو, اللہ دے گا اولاد. ہاتھ چکو. ماشاءاللہ ماشاءاللہ. اپنے بچیاں نو پہلا ایم اے مصطفیٰ والا کراؤ درساں چو. اور بھائی جان میں نے دیکھا ہے جو بچہ درس پڑھ جاتا ہے نا, لجوں کلجی باپ دی بے ادبی نہیں کرتا. وہ آندا یار لوگ کی آکھن گے رہے مولوی بنن نو, آج پیو دی بے ادبی کر رہے ہیں. آج کتنے مسلمان, بیٹا بیٹھ جاؤ, آج کتنے مسلمان ایسے ہیں جنہوں نے کہیے جی دین پڑھا رہا ہوں, اور نہیں جی منڈے مسیتر بناؤنے. تو امام زین العابدین کا نام کیوں لیتے ہو؟ وہ حسین کی شہادت کے بعد جتنی دیر زندہ رہے مسجد نبی میں حدیث پڑھاتے رہے. بولو کیا پڑھاتے رہے؟ حدیث پڑھاتے رہے. اپنے نانا کی حدیث پڑھاتے رہے, اپنے نانا کا دین لوگوں کو سکھاتے رہے. عرض کرنا چاہ رہے ہیں آخری باتیں ذرا دھیان سے سننا. ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات, جڑے اللہ دے رستے چ مارے جاندے نہیں انہاں نوں مردہ گمان نہیں کرنا. آد سال محمد دی شان کی ہے جنہاں دا خاندان کٹیا گیا مگر انہاں نوں پانی پلایا وے, ادھر روزہ رکھ کے بھی اپنا کھانا لوگاں نوں کھلایا وے. مولا علی پاک دی طرف کسی نے تھک دیتا تے امام دی تلوار نیچے آ گئی ہے. مولا علی علیہ السلام دی تلوار نیچے آ گئی. جدو حیدر کرار دی تلوار نیچے آئیے کسی نے پوچھا علی آج تلوار نہ بدلا کیوں نہیں لے آؤ؟ کہنے لگا محمد دا ویرا ساری زندگی تلوار اللہ دے دین واسطے اٹھائیے, آج میری انا دا مسئلہ وے میں نو اللہ واسطے معاف کر دیتا ہے, میں نو اللہ واسطے معاف کر دیتا ہے. والی جنہ بندہ وڈا ہوئے او دا ظرف بھی انہا وڈا ہوندہ ہے. تو ملے چ کس نہ لڑ پویں اللہ جاندہ تیرا ظرف کس نہ ہوندہ ہوئے. آدھرا لفظ سنوا لائی. عزیزان من عرض کرنا چاہ رہے ہمیں تو ایف آئی آر چ کئیاں دے نا پوا دینا میں. ہاں ہاں ذرا سنیے دے آن دے نال, میں ایسے لوگ بھی جاننا میں. ہاں ہاں سنیے دے آن دے نال. میرے کملی والے محبوب دا کلمہ پڑھن والے جے, دین اسلام نو منن والے جے, محمد عربی دا دین سنان والے جے, نبیاں دے سردار دا کلمہ پڑھن والے جے, محبوب خدا نو منن والے جے. عزیزان من عرض کرنا چاہ رہے ہیں حضرت حیدر کرار نے پیغام دیتا ہے کہ دنیا دیتے علی کون ہے؟ اسد اللہ ہے. نہ لڑنا نہ ہو بدارا ڈرنا ہے, جاتا زندگی حیدر حیدر کرنا ہے. سولی اتے وے دم توحید دا پرنا ہے, جاتا زندگی حیدر حیدر کرنا ہے. روک لوے جگ سارا مدنی رکنا نہیں, مک سکدے نے ذکر علی دا مکنا نہیں. اسے عبادت وچ ہی جینا مرنا ہے, جاتا زندگی حیدر حیدر کرنا ہے. بیٹا بیٹھ جے, نیچے بیٹھ جے, سبھی کو ادھر دیکھنے دیں. روک لوے جگ سارا مدنی رکنا نہیں, سا مک سکدے نے ذکر علی دا مکنا نہیں. اسے عبادت وچ ہی جینا مرنا ہے. بیٹھ جو بیٹا, نیچے بیٹھ کے جمعہ پڑھ, بیٹھ جو, بلیک سوٹ نیچے بیٹھ جو. اس میں جگہ پیچھے لوگوں کو نظر نہیں آتا, آپ بھی بیٹھ جو بیٹا, پیچھے لوگوں کو نظر نہیں آتا. حضرات یہ جملہ سنیں,
مولا علی کاک نبی کوئی عام ہستی نہیں ہے، وہ شیر خدا ہیں، اور علی دی کانڈ لاؤن والا جمعہ کوئی نہیں۔ کیوں؟ علی نے کسے میدان وچ محمد دے رب نو نہیں چھڑیا، تے پھر رب نے کسے میدان وچ علی نو نہیں چھڑیا۔ اور علی کو اسد اللہ ہی رہنے دو، علی کو اللہ کہو گے تو کلمہ جائے گا، کلمے کی نفی ہو جائے گی، پورا اسلام تیرا چلا جائے گا، 1.25 لاکھ کے نبی کی محنت چلی جائے گی، اور تو محبت میں آ کے کہتا علی اللہ ہے۔ میں اپنے اہل تشیع بھائیوں سے کہوں گا ایسے ذاکروں کو فوراً کھڑے ہو کر روکا کرو، جو کہیں کہ علی اللہ ہے۔ نا میرے بھائیوں، آپ ہمارے کلمے والے بھائی ہیں، آپ توحید کو ماننے والے ہیں کہ اللہ ایک ہے، تو پھر ان کو فوراً روکو۔ بھائی علی کو اللہ کہنے میں اللہ کی توہین نہیں ہے، علی کی توہین ہے، کیونکہ علی سجدہ کس کو کرتا ہے؟ تو جب علی خود سجدہ اللہ کو کرتا ہے تو پھر علی کو اللہ ہم کیسے کہہ سکتے ہیں؟ اونچی بولے نا بھی، ایک بندہ خود کہتا ہے کہ میں کس کو سجدہ کر رہا ہوں، اور اسی کو بندہ کہے کہ یہ میرا اللہ ہے، تو بولو عقیدہ بچے گا؟ کلمہ بچے گا؟ میں سب کو کہتا ہوں، ہاتھ جوڑ دیتا ہوں ایسے کہ آپ ہمارے بھائی ہیں، میں سب کو کہتا ہوں کہ علی کے بغض میں بھی کبھی نہیں جانا، اور علی کی محبت میں کبھی آگے نہیں بڑھنا کہ تم شرک کی طرف نکل جاؤ۔ اتنا ہی علی کو ماننا ہے۔ اسد اللہ اللہ کا شیر ہے، اونچی بولو علی اللہ کا۔ یہ کم شان ہے، یہ کم شان ہے کہ جدی کانڈ تے محمد دے رب دا ہوے، علی نو کسے میدان چ کانڈ لگی نہیں گیا۔ علی کا گھر بھی کیا گھر ہے، وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا منعوم ہوتا ہے۔ عزیزان من، عرض کرنا چاہ رہا مسلمانوں، وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات، جنہاں مسافراں نو کھانے دیتے ہون، جنہاں نے قیدیاں نو کھانے کھلائے ہون، جنہاں دی ماں نے دوست عرض کردہ مسکیناں یتیماں نو کھانا کھلایا ہوئے، پانی پلایا ہوئے، وہ دے بچڑے تیرے آئے فوت ہوئے نہیں۔ اور عزیزان من، وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات، جڑے اللہ دے رستے چ مظلومانہ مارے جان، انہاں نو دوستا مردہ گمان نہیں کرنا، بلکہ شہید زندہ نے۔ ایک اکلا شیر علی دا اتے دشمن سجے کھبے، تین دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا۔ انا للہ و انا الیہ راجعون۔ تین دن دے تیرے آئے سیداں تے، 7 نو پانی باندے، 8 نو سید تے پانی باندے، جدی ماں نے خود روزہ پانی نہ افطار کیتا ہوئے، اور اپنے بچیاں نو کیا ہوئے، جاؤے میرے شہزادے ہو، اس قیدی نو کھانا کھلا دو، اس مسکین یتیم نو کھانا کھلا دو۔ اج بچے تین دن دے تیرے آئے نے، 7 نو سید تے پانی باندے، یکم محرم نو میدان کربلا اندر جدو امام پہنچے نہیں، یکم محرم نو میدان کربلا وچ حضرت نواسہ رسول پہنچے نہیں۔ عرض کردہ پیا مسلمانوں، جدو دوستا سرکار مدینہ نو ماننے والو، یکم محرم نو میدان کربلا پہنچے نہیں۔ دوستا نبی پوچھیا کیڑی جائیں، آقا ڈیرے لاؤ، فرمایا کیڑی جائیں، آقا میدان کربلا، فرمایا ڈیرے لا دو، ایہو سید دی آخری آرام گاوے۔ میرے نانا رسول نے فرمایا دی ام سلمہ، ابھی جبریل آیا ہے، میں نے حسین دی شہادت دی خبر دے کے گیا ہے، مجھے حسین دی شہادت دی خبر دے کے گیا ہے، اور میں ایتھے ایک بات کر جاواں، جو کہندا حسین دی شہادت تے آنسو بہانا جائز نہیں گاؤ، اسی تے جناب جی رونا نہیں گاؤ، کیونکہ شہید زندہ نہیں۔ ہائے تیرے فلسفے تو قربان جاواں، تیرا خاندان شہید ہو جائے تے رون لگ پینا میں، آنسو بہان لگ پینا میں، عزیزان من آنسو بہان لگ پینا میں۔ اج ذرا میں سوال دا جواب لینا چاہتا
چاہنا ہے حسین دی شہادت تے آنسو بہائے آنا جی بدت ہے بدت انہوں کہنے نے جڑا دین چ اضافہ کیتا جائے جدا پیغمبر کو ثبوت نہ ملے حسین دی محبت آپ تے غم چاں سبحانہ یہ تے مصطفیٰ تو ملدا ہے سیدہ ام سلمہ فرماندیاں نے سلام اللہ علیہ میرے آقا دیاں زلفاں بکھریاں نے اکھاں چوں آنسو نے میں آکھیا آقا اج تہاڈے چہرے تے غمی دے عالم فرمایا ابھی ابھی جبریل آیا ہے او دوتیاں دا حق کھان والےو دوتیاں دا حق پوتیاں نوں دین والےو دوتیاں دا حق دوتیاں نوں دین والے دوتیاں نوں دین والےو پھر پوتیاں کولوں گالاں کھان والےو بابیو اج ناصر مدنی دی گل تے آنا سننا تسی دوتیاں دے دشمن بن گئے جے تیاں دا حق پتراں نوں دے دے جے آ محمد دیاں دوتریاں نے آ ذرا دنیا چ دین سنیا جے عزیزاں نے من محمد دے دوترے نے میرے آقا نے فرمایا ام سلمہ منوں پوچھیا وے آقا انہیں غمگین جے فرمایا ابھی جبریل آیا ہے منوں حسین دی کربلا دی مٹی دکھا کے گیا ہے میرا حسین شہید ہو جائے گا حسین دا کٹنا میرے تو برداشت نہیں ہونا میرے آقا دیاں اکھاں چوں آنسو نے میں کہا کرنا میں ابھی حسین کٹا نہیں مصطفیٰ رو رہے نے اساں تے حسین دا کٹنا کتاباں چ پڑھیا ہے ابھی حسین شہید نہیں ہوئے مصطفیٰ بشارت دے رہے نے میرا حسین شہید ہوئے گا بس کہتی میں تے کئی ورہ غور کرنا ہونا میں جدو میں بیٹھا ہوں کتاب پڑھدا ہوں میں کتاب پڑھدا ہوں میں صبح ہی کو خطاب کرنا سی تو میں رات کتاب تے نظر ماری تے ذرا توجہ کرنا میں فضائل اہل بیت کھولیا تے میں کتاب تے آنسو گیر دیتا میں جملہ پڑھیا ابھی حسین شہید نہیں زلفاں ظہور دیاں بکریاں نے اکھاں چوں آنسو نے چہرہ غمگین نے پوچھیا آقا کیوں غمگین ہو تسی تے ہر ویلے مسکران دے جے فرمایا میرے بچڑے حسین دی شہادت دی خبر آئی ہے میرا بچہ حسین شہید ہو جائے گا کربلا دے میدان ویچے تے جدے شہادت دی خبر تے مصطفیٰ دیاں زلفاں بکھریاں من کنگی نہ کیتی ہوئے آنسو اکھاں چومن چہرہ غمناک ہوئے تے میں کتاب پڑھدا رو پیا اوے اساں تے حسین دے کٹنے دے بھی لفظ پڑھے نے زمین تے گرنے دے بھی لفظ پڑھے نے سر تل تو جدا کر کے حسین دے سر دا تماشا بندہ بھی دیکھے اور میں اہل تشریف بھائیوں کے آگے ہاتھ جوڑوں گا خدا کے لیے حسین کا سر نیا بنا کے حسین کے حسن کی توہین نہ کرو اس کا سر بنا کے گلیوں میں نہ گھماؤ خدا کے لیے حسین کی شہادت کا تماشا نہ بناؤ میں ہاتھ جوڑ دیتا ہوں حسین کا سر کوئی بنا ہی نہیں سکتا حسین کا مثل کوئی بن ہی نہیں سکتا حسین کا حسن کوئی ڈال ہی نہیں سکتا حسین کے نقش و نگار کوئی لکھ ہی نہیں سکتا کوئی بنا ہی نہیں سکتا حسین کیسا تھا اور دنیا والوں جب اس کے نانے کے چہرے کی کوئی مثال نہیں تو شریعت نے کہا حسن حسین اپنے نانے جیسا تھا جب حسین کے نانے جیسا تم بنا نہیں سکے تو اس کے نواسے جیسا کیسے بنا سکو گے کبھی غور کیے یہ جمعے کا آخری پیغام ہے میں جملہ کیا کرنا بس کہتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی تین دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا 7 نو پانی بند 8 نو پانی بندے اور جدو 9 نو پانی بندے
میرے نبی کریم دا پیارا نواسا وے میرے پرات تے پابندی ہے عزیزاں نے من میں مشکات المصابی امام بغوی نو پڑھیا وے مشکات شریف اس مدرسے چ بھی پڑھائی جاندی ہے امام صاحب نے لکھیا ہے ایک فاشا عورت کنجری نے کتے دے بچے نو بلکدا ویکھیا ہے ایک گلر نو بلکدا ویکھیا ہے انہیں اپنے سر تو کپڑا ہٹایا اس دور دی کنجری دے سر تے کپڑا سی اج مسلمان بچی دے سر تے بھی کپڑا نہیں اج مسلم تیاں دے سر ننگے ہو گئے اس دور دی فاشا عورت نے کپڑا سر تو لایا ہے اور کپڑے دے نال جُتی نو نا جی لاج بنایا ہے کپڑے دی لاج بنائی جُتی دا بوکا بنایا ہے خوہ وچوں پانی کڈ کے اس کتے دے بچے دے گلر نو منہ نو لایا وے آسمان تو آواز آئی نہیں کنجریے گناہگار ہو کے بے زبان تے رحم کھادا ہے میں رحمان ہو کے تیرے تے رحم کیوں نہ کھاواں اور انہاں دا نام کی رکھا ہوئے جنال رسول تے پانی بند کر دیتا ہوئے حوض کوثر دے وارثاں تے پانی بندے عزیزاں نے من حوض کوثر دے وارثاں تے پانی بندے جدو دوستا 7 نو پانی بندے 8 نو پانی بندے 9 نو پانی بندے حضرت غازی عباس سلمدار اپنی بتیجی دے پاس کرے نہیں میرے چچا عباس ذرا ساکی آلے بیت پانی لاؤ حضرت عباس سلمدار پانی لین واسطے گئے نہیں ظالمان دا عملہ ہویا ہے جب گٹھا ہو کے حملہ کیتا وے ایک تو بعد دوسرا بار ہویا ہے میرے امام دا بازو قلم ہویا وے مشکیزے نو تیر لگا پانی زمین تے گرے آئی حضرت عباس شہید ہو گئے نہیں جوان ویر دا لاشا حسین اٹھان آئے نہیں جدو خیمیاں دے اندر لاشا پہنچے آئے کہرام مچ گیا جوان ویر دنیا تو چلے گیا ہے میرے بھائی عباس خیمیاں دی پارے داری کون کرے گا جدو عباس شہید ہو گئے نہیں ادھر 9 دی رات آؤ امام زین العابدین بیمارے کربلا تڑپ دے پے نہیں پیاسے امام نے کربلا چے بیمار نے حسین دا آخری بچڑا ہے حضرت عزیزہ نے من حضرت نواسہ رسول تے پانی باندے خاندان رسول تے پانی باندے زہرہ دے لال تے پانی باندے حیدر قرار دے بچڑے تے پانی باندے مدینے دے تاجدار آقا سردار امام الانبیاء دے پیارے نواسے تے پانی باندے اور پانی بند کرنے والے کلمہ پڑھنے والے نہیں حسین کیا ہوئے گا نانا جی آکے ایک لو تاڑے کلمہ پڑھنے والے آنے انہاں بھی اس حسین تے پانی بند کر دیتا ہے باہر نکلے نہیں کوفیو جان دے جے میں کون آؤں میں اپنے نانا رسول دی زبان چوسن والا حسین آؤں حضرت سلمان فارسی جا رہے نہیں میرے آقا نے فرمایا میری بیٹی دے گھر چ رونے دی آواز ہے اندر داخل ہوئے پوچھیا میری دی میرے ننے شہزادے رو رہے نہیں ہاں ابو جی گھر چ پانی موجود نہیں میرے آقا نے فرمایا مشکیزہ دکھاؤ مشکیزہ کھا لیے گود وچ حسین نے اٹھایا وے فرمایا زبان نبوت نکال کے لے میرے شہزادے آؤ اپنے نانے دی زبان چوس کے پیاس ختم کر لاؤ تیرے نانے کولوں تیرا پیاسا رہنا برداشت نہیں ہوندا جنہیں اپنے نانے دی زبان چوس کے پیاس ختم کیتی ہوئے اج اودے تے پانی بند کر دے جے جان دے جے میرے نانے کول میرا پیاسا رہنا برداشت نہیں ہوندا دی مگر دوستا شمر دنیا دا کتا دی شمر پلید نے ظلم دی اخیر کر دیتی ہے کہندا ابھی بیعت کرو نہیں تیرے واسطے تیار ہو جو 10 محرم دا دن سی جمعہ دا دن نہیں عصر دا ویلا ہے امام شہید ہو رہے نہیں جدو پیاسا امام شہید ہو گیا ہے ادھر قاسم عباس شہید ہو گئے نہیں ہن محمد شہید ہو گئے نہیں ادھر امام زین العابدین خیمیاں دے اندر بیمار نہیں جدو خیمیاں تے حملہ آیا وے بی بی زینب کھڑیاں ہو گیاں نے وے اندر نامی اندر مدینے والے دی دوتری ہے وے سیدان دے پردے دا حیا کر وے سیدان دے پردے دا خیال کر اپنیاں بیٹیاں دیاں پروفائل پکچراں لگوانے والو اپنی بیٹیاں دیاں ویڈیو بنوانے والو اپنیاں بیٹیاں نو مہندیاں چ نچوانے والو اپنیاں بیٹیاں نو کالجاں چ ڈانس کروانے والو اپنیاں بیٹیاں نو یونیورسٹیاں چ ڈانس کروانے والو اور نچن ٹپن دا مجرا کروانے والو ہائے تاڑا دنیا چ کی کلمے نہ رشتہ رہ گیا ہے مسلم دی تھی ہے حیدر قرار دی ہے نبیاں دے سردار دی دوتری ہے خاندان کٹا بیٹھی ہے اور محمد دا لاشا ہے پتران دا لاشا ہے بھتیجیاں دا لاشا ہے بھائیاں دا لاشا ہے واہ سیدو تاڑی عظمت نو سلام پیش کرنا ہے خاندان لٹ گیا ہے بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی
پردیس میں حسین سے زینب بچھڑ گئی جدو دوستا آندھی وے ظالمہ اندر نامی علی دی دی بیٹھی ہے شمر پیچھے رکے آئے بی بی پاک قیدن بنا لیا گیا ہے جنہوں لے حسین قیدی بن گئے نہیں میرے بھائیو سر حسین نیزے چڑھ گیا ہے امام زین العابدین کربلا دا میدانی بنا بھی قیدی بن گئے نہیں بی بی پاک نے سامنے دیکھے آوے میں ایک جملہ کہہ کے اجازت چاہاں گا ہاں ہاں انا للہ و انا الیہ راجعون شریعت دے اتے جان ماری ہے دل ویلے دوست عرض کردہ پیاویں پردے دا خیال رکھے آئے تے جڑے ویلے ویر دی لاش دے نیڑے لنگی ہے آندھی ہے سر میرے کوئی دوش نہ دیویں ویرا میں مجبوری کتھوں لے آواں آج کفن میں تیرا شہر مدینہ دوری